نبی مکرم علیہ السلام نے تے میرے برادر بڑے خوبصورت انداز نال سانو آگاہ فرمایا جنہوں اللہ اولاد دے دے اور اپنی اولاد دی صحیح پرورش کرے اور انہاں نو صحیح پالے سنبھالے، بالخصوص بیٹیاں دا تذکرہ کیتا ہے۔ میرے برادر بیٹے بھی کوئی معمولی چیز نہیں، بیٹیاں بھی کوئی معمولی چیز نہیں، اے دوویں اللہ دیاں نعمتاں نے، اللہ دیاں رحمتاں نے، برکتاں نے۔ نبی مکرم علیہ السلام نے بیٹیاں دا خاص اور خاص اس لیے تذکرہ کیتا کہ بیٹیاں نو تے سارے ہی پسند کر دینے، لیکن بیٹیاں نو کوئی پسند کر دے، صاحب ایمان پسند کر دینے، بے ایمان بیٹیاں نو پسند نہیں کردا، بیٹیاں نو بری نگاہ نال دیکھ دے۔ اے جہالت دے اندر بھی سی، اج علم عام ہو گیا ہے، تد بھی بیٹیاں دا مقام نہیں جاندا۔ اللہ دے حبیب فرماؤندے نے جنوں اللہ پاک دو بیٹیاں عطا فرما دے اور وہ اپنی بیٹیاں دی خدمت کرے اور انہاں دی پرورش کرے، اللہ انہاں دی تعلیم دا اہتمام کرے، انہاں دی تربیت دا اہتمام کرے۔ آپ فرماندے نے انہاں دو بیٹیاں دی شادی کر کے انہاں دے گھر پہنچا دے۔ آپ فرماندے نے جس طرح اے دو انگلیاں کٹھیاں نے، میں اور او میاں بیوی جڑے اپنی اولاد نو اور بالخصوص خامد باپ بچی دا باپ مرد اے دی ڈیوٹی اور ذمہ داری زیادہ وے، اینو لوگاں دا سامنا زیادہ کرنا پیندا ہے، اینو سکول چھڈ کے آنا، سکول لے کے آنا پیندا ہے، اینو کما کے کھلانا پیندا ہے، اے دا تربیت دے اندر زیادہ کردار ہے۔ اس واسطے اللہ پاک نے تھے، اللہ دے نبی نے تھے مرد دا تذکرہ فرمایا ہے، لیکن میرے برادر مرد اور عورت دونوں ہی برابر دے اجر دے اندر شامل نے۔ نبی پاک فرماندے نے دو بیٹیاں نو بیاہ کے شادیاں کر کے فارغ جدو ہوندا ہے تے اللہ پاک جنت دا حقدار ٹھہرا دیندے نے۔ صرف جنت دا حقدار ہی نہیں بلکہ نبی مکرم دے نال ہمسایہ بن جائے گا۔ آپ فرماندے نے جویں اے دو انگلیاں کٹھیاں نے ایویں جنت دے اندر وہ بندہ میرے نال کٹھا ہوئے گا۔ یہ کوئی معمولی عمل نہیں ہے، گھبرانا نہیں چاہیے، پریشان نہیں ہونا چاہیے۔ اور کدی پریشانی آ جائے تے اللہ دے نبی دیاں پریشانیاں نو یاد کر لیو۔ اور میرے برادر ایک وقت ایسا بھی آیا میرے تے تیرے محبوب پیغمبر تے کہ آپ دیاں دو بیٹیاں نو طلاق ہو گئی، کیا دل تے گزری ہوگی، کیا خاندان دے اندر آپ دا امیج بنیا، کیا لوگاں دے اندر آپ علیہ السلام دے بارے گلاں ہو رہی ہون گیاں۔ شروع اسلام دا وقت ہے، حالات بڑے عجیب و غریب نے۔ نبی مکرم علیہ السلام نو توحید دی دعوت دی وجہ تو، اللہ دی الوہیت دے بیان کرنے دی وجہ تو دو بیٹیاں نو طلاقاں لے لیاں پئیاں۔ میرے تے تیرے حبیب پیغمبر نے ارشاد فرمایا لا تکرہوا البنات، لوگو اپنی بیٹیاں دے بارے برا نہ خیال کریا کرو، انہاں نو نہ پسند نہ کریا کرو۔ انا ابو البنات، میں محمد بیٹیاں دا باپ ہاں۔ اور ایک دوسری روایت دے اندر نبی پاک فرماؤندے نے کہ اللہ پاک نے انبیاء نو زیادہ تر بیٹیاں ہی عطا فرمائیاں نے۔ اگر ایڈی پیڑی چیز ہوندی، ایڈی ماڑی چیز ہوندی، بیٹیاں بڑیاں رحمتاں والیاں جے، بیٹیاں بڑیاں برکتاں والیاں نے۔ اور میرے برادر ایمان اپنا سدھا کر لے، اپنے ایمان نو مضبوط کر لے، اے بیٹیاں نو پار نہیں سمجھنا، انہاں بیٹیاں نو بوجھ نہیں سمجھنا۔ ایتے بچاریاں باپ کر بھی بچاریاں نے اور خامد دے کر جا کے بھی بچاریاں نے، لیکن یاد رکھنا انہاں تو بغیر کر چل دے نہیں جے۔ ایک وقت بیٹی ہے، آن وقت چے جناب بہو تے بیوی بن گئی ہے، پھر ایک وقت آن والا امام بن جائے گی۔ اور جس گھر دی اندر اچھی ماں آ جائے، جس گھر دی اندر اچھی ماں آ جائے، او گھر بہترین گھر بن جاندا جے۔
इन्हां औरतां इन्हां बीवियां इन्हां बेटियां दे ऊपर अल्लाह पाक ने घरां दे मामलात नूं उस्तवार कर छड़िया है। और अगर अच्छी तरबियत करके अल्लाह दी रजा दी खातर और अपने महबूब दे हुक्म दी खातर अपनी बेटी दे आन वाले मामलात नूं भी सहेगा और मेरे बरादर कदी कदी परेशानी आ जाए ते फिर भी बर्दाश्त करेगा। ते अल्लाह दे नबी ने खुशखबरियां सुनाइयां ने, ए जन्नती जोड़े नूं खुशखबरियां सुनाइयां ने। ए जन्नती जोड़ा जेड़ा अपने रब दी रजा दी खातर अपने घर नूं चला रहा है कि मेरे रब दा हुक्म है। ये सिर्फ इंजॉय लाइफ नहीं बल्कि अल्लाह दा हुक्म है। ये अंदर इंजॉय भी है, ये अंदर अल्लाह ने लुत्फ भी रखे है, सुकून भी रखे है। अल्लाह ने घरदारियां दे अंदर अमन भी रखे है, प्यार भी रखे है, अखुवत भी रखी है, मुहब्बत ते मुवद्दत ते तस्कीन भी रखी है। लेकिन मेरे बरादर कदी कदी परेशानी आ जाए ते नबी मुकर्रम ने फरमाया जेड़ा बेटियां दी वजह तो आजमाया गया अल्लाह पाक ओनू जन्नत दा दाखला नसीब कर देवेगा।